ورنہ حضور دعوت قبول نہیں کریں دے۔ میرے سجنوں جنن یہ گال پاک بی بی نے سنیے، جڑی صبر جا پٹیاں بدھی بیٹھی ہے، او پٹیاں کھل گن تے میں نیر جاری تھی گن، روندی بیٹھی ہے تے حال نہیں دیندی۔ جابرہ دے گال کیا ہے، واقعہ کیا ہے، روندی تے حال نہیں دیندی۔ آدھے جابرہ میں اپنے مقدر کو بیٹھی روندیاں، میں تے لنگر پکایا ہم، قیامت تے ناز کرہاں جو میں اللہ دے محبوب کو دعوت کھوائی آئی، پر ہن سرکار نے جڑی شرط لئیے اے میں کنو پوری نہیں تھی منی، میں میں قیامت تک روندی مروے ساں۔ جابرہ دے دستا صحیح گال کیا ہے، واقعہ کیا ہے؟ بی بی پاک فرمایا جابر جرن تو بکری دا لیلا ذبح کر، سائیں کو دعوت دیون گئی، میں انتظام وچ رج گئیاں۔ وڈے بھرا چھوٹے کو آکھے، چھوٹے وڈے کو آکھے واہ وے ویراں اج تے حق ہا حضور دی آمد ہے، اساں قربان تھی موہا، اج اساں کنو بکری دا لیلا ہی بادی جت گئے جو سونے دے نا تے قربان تھی گئے۔ وڈے بھرا چھوٹے کو آکھے کاکا میں تے کو ایمیں کوہاں جی میں ابے بکری دے لے کو کٹھے، چھوٹے آکھے میرا ویراں تیرا لکھ منتا لکھ احسانن جو حضور دی آمد تے میں کو قربان کریں گی۔ چھوٹے بھران گردن چڑھتی ہے، بڑے بھران چھری چا پھیریے، او جا بحق تھی گے، بڑا ڈر کنو کمرے دی چھت چڑھے، اوہی ڈھٹھے تے اوہی جا بحق۔ جابر میں تے ڈوڑے لاشاں سماتے چادر تان سکتے، میں تے آدھی بیٹھی ہم گھول کھتا سائیں دینا تو بال بچے اس کسوے میاں ساکو بالیں دا غم تے فکر کہنی، حضور دے آمن جا لکھا خوش آئیں، اساڑے واسطے اج غمی نہیں، اساڑے واسطے اج شادی ہے۔ میرے سجنوں پاک لوگیں دائیو تقاضا ہوندے جو اللہ کرے ساڈا مال سائیں دے نا تے خرچ تھی ونجے۔ جناب جابر نے یہ گال آتے میرے حضور کو کیتی ہے، سرکار فرمائے جابر یہ تے بجائی جو میں کھانا نہ پیا کھمدا ہم، جڈن میں تیرے گھر رحمت دا قدم پاتم تار تا کھڑک گئی ہے، جبریل تے آ گیا ہاں میرا میٹھا حبیبہ، اتانے آلی گال میں خدا سنتے برداشت نہیں کر سکتا، آکن جابرہ چنگی نبی کو دعوت کھوئی آئی جو آج مکان دے تڈے وچھائی بیٹھی، جائیں خوش قسمت دے گھر تو ہاڈا رحمت دا قدم آوے، او قیامت تک مبارک جھلن دے حقدار مکان جھلن دے حقدار کہیں بنو انہیں بالے کو میں محمد دے سلام مانگ دیو۔ دیکھا زندہ تھی تے ہم دے یا نہیں ہم دے، میرے سجنوں مردہ زندہ کرنا میرے حضور واسطے کی بڑی گال ہے، یہ تو حضور دے بالیں دا کم ہے سے درد غلامیں دا کم ہے۔ امام زین العابدین کریم کربلا کنو واپسی مدینے پاک پہ امتحان سے تے وستی اسیسیہ دے نال رات دی سید خامیلین تے صبح دی نماز پڑھ آپی میں تلاوت قرآن دی کریں دے بیٹھیں تے ایک بڑھڑی مئی بھج دی تے آ گئی ہے، آدھیو سونی شکل والا نوجوانا میں اللہ دا نا گھنتے آئیاں ذرا میرے توجہ فرماو، آپ ہی میں قبلہ تلاوت بن چکیتی ہے، ہی میں آپ دیدہ تھی گن، فرمائنے اماں کیا منگ دی ہیں میرے اللہ دے نا دے ہوتے، بی بی آدھی میرا سونا میں منگ دی تا کچھ نہیں، پر تیری شکل کنو معلوم پہ تھی دے تو خاندانی ہیرا پہ نظر دی، میرا ایک پتر جرا حکیم لا علاج کر دیتے، سال تھی گے بیماری دے بستر تے ستا پہ، اگر کوئی نسخہ تجوید کر سکتا ہوں میں، کوئی علاج جاندا ہوں میں، تجل میرے بال دا علاج کر۔ آپ فرمائنے اماں نہ میں حکیمہ نہ حکمت دا کورس کیتے، پر ہکو سبق نانے محمد دا یاد در آئے کو خالی کہن سے ولایا، ہاں جڑا سارے درد دے آگے خالی نہیں۔ جل میری اماں آپ کی بلا نال ٹور پین، انہیں چند قدم امام زین العابدین گن ملبیہ بندہ بھجدہ تے آگے، آج اس اماں حکیم کو واپس پاٹھ دے، تیرا پتر فوت تھی گئے، تو جو لوں دے کفن دفن دی کر، بی بی میں ہاتھ جوڑن، آکے دو سونی شکل والا نوجوانا، تیجا لکھ منتا لکھ احسانن، میرے اپنے مقدر ہی میں ہن،
ہن تساں واپس ول بنو نہ میں تہاں کو دعوت کھوا سکساں نہ کوئی مہمان نوازی کر سکساں آ فرمائے اماں اگر میں کو سنانے ہاں تے میں کو واپس دا نہ آکھے ہاں میں تے ہوں خاندان دا لالا جیندے نال ٹریوں توڑ گیوں راہوں کین سے ول فرمایا میرا میٹھا سن گی دی جو میرا پتر فوت تھی گئے فرمائے اماں مبارک ہوئی آج اللہ تے کو او حکیم دیتے جائے کنے موت دا علاج ہے پیا یارو دیکھو سخی پنن والے کو پنن دا ڈھنگی خود پہ سکھیں دے بی بی آدھے میرا سونا میں سنیا تے کہنی کری موت دا علاج تھیا ہوئے آپ فرمائے نے اماں ایک کہن بھی سنیا اللہ فرمائے دے جڑا ہیک دے وے تے میں ڈاہ دینا دین دے اللہ سی ڈاہ من جا بالحسنات فلہو عشر امثالہا جڑا ہیک دے وے میں ڈاہ دینا بی بی آدھے میرا مٹھا میں سنی بیٹھیاں فرمائے نے اماں میں ہوں مالک دے نا دے اتے جانج دیتی امدہ ہوں بے نیاد کنوں تیرا ایک پتر منگدہ دیکھا دے دے یا نہیں دے دا میں کو یار دی یاری تے پر کھن دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری قبلہ سید شاہ زمان صاحب زیارت بھی کرو فرمایا اماں یہ تا مزے دی گال ہے نشہ پلا کے گرانا تو سب کو آتا ہے مزہ تو جب ہے کہ گردوں کو تھام لے ساقی اماں مبارک ہوئی آج اللہ تے کو حکیم دیتے جائیں کنے موت دا علاج ہے پیا آدھے جلو میرے مٹھے آپ کی بلا نال ٹرپن جرن بستی دے اندر گن گھر دے اندر گن واقعی رواٹے کرلاتے بچہ فوت تھی گئے ہون امام زین العابدین کریم میں بال دی سران دی کنو کھڑن تے دعا دے ہاتھ اٹھائے نے میں دعا دے ہاتھ میرے مرشد اٹھائیں تے نیر جاری تھی گن فرمائے ربا کربلا وچو تھوڑے تیر جھل جھل تے پی آمدہ ہم اے بھی تانے دا تیر مروام رہاوی کہ تھاؤں دشمن دے دا کھڑا ہو سی یزیدی آکسی میاں حکیم دی نحوست ہے جو آون کنو پہلے بال فوت تھی گئے اے میرا اللہ جتے کو میرا مونی بھمدا میرے ویر علی اصغر دی قربانی دا واسطائی میرے ویر علی اکبر دی قربانی دا واسطائی میرے اب حسین دی وفا دا واسطائی آپ جرن واسطے پاتن حاطف دی فرشتے آواز دیتی او زین العابدین واسطے نہ پا میرا عرش حلدہ پہ تو علا بال نال دیکھا جواب دیں دے یا نہیں دیں دا آپ جو بال دے منہ تو کپڑا چاوین تے بچہ پڑھ دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ معلوم تھا مردہ زندہ کرنا تے میرے حضور دے بالیں دا کم میں درد غلامیں دا کم میں فرمایا بنجو میں محمد دے سلام من دے وہ یہ سلام ہی کافی ہیں میرے سجنوں روح میاں بی بی بن سرکار دے بچے کو سلام دیتے نے میرے اللہ نے بچے کو زندہ کر دیتے کر سکتے اللہ صحیح آتے میرے سونے دے کٹھے انہیں بچے کھانا کھا دے کھانا کھاون دے بعد میرے صحیح نے فرمایا میرے غلاموں کوئی باقی تے نہیں رہ گیا جائے کھانا نہ کھادا ہوئے آقا سارے کھا گی دے آپ نے فرمایا ہونی میں کرو ہڈیاں کٹھیاں کر ہڈیاں قبلہ کٹھیاں کر تھال پا میرے سونے دے اگو انگ رکھے نے
میرے آقا نے انا جعلنا فی اعناقہم اغلالا فہی الی الاذقان فہم مکمہون. یہ آیت بھی میرے حضور تلاوت فرمائیے تے میں رحمت دا ہاتھی میرے حضور نے ہڈے دے اوتے پھیرے. فاذا بشات قد قامت تنقض اذنیہا بکری دا لیلا بھی کان چھنکا تے اٹھی کھڑے. فرمائے نے جابرا تیرا جوڑا اٹھائیں بکری میرے دے ویا ہوں دا جوڑا اٹھائی میرا ایک نہ اٹھا سکدا ہاں میں. تا انسان دا بھی میں محمد نبی ہاں حیوان دا بھی میں محمد نبی ہاں. پندرہ سو دے قریب سرکار دے غلام ہن سارے کھانا کھاتے راج تھے. حضرت جابر فرمیندے بلا جو میری ٹمبھاجی والے پاسے تک کونی اوے گال تک بھری کھڑی ہے اتے والے پاسے دی ٹھم تا میں لاتا ہاں. معلوم تھیا میرے آقا دے لعاب دہن دے اندر برکت ہے رحمت ہے شفا ہے. بس میں ہن انہیں لفظ اتفاق کرے سا تے اے میرا بھیرا جام ریاض حسین حاضری پیش کرے سی تے اے والا قاری اسد سے 15-20 منٹ حاضری پیش کرے تھی. والا میرے سین دعا فرمائے سے تے نہ ہن تے 19 ٹائم دیندا سن جلدوں بابا لیٹ تھی پئی او کا وڈا